پھر بابا جی نے دیکھو کیویں کیویں لوکاں نوں تبلیغ کیتی. خواجہ صاحب نے فرمایا ایک جگہ تے اگ چل رہی سی, اگ چل رہی ہوے انگارے بھی ہوندے نے, سردی دا موسم ہوے لوکی سیکدے بھی نے, فائدہ اٹھاندے نے, اگ چل رہی ہے. خواجہ صاحب نے مرید نو فرمایا کہ جا اوتھے ایک کولا چوک کے لے کے آ تاکہ اسی بھی سیک کے گزارا کریے. مرید نے جا کے آکھیا انہاں نو کہ سانو اگ دے ایک کولے دی. میں دسن لگا اللہ والے نے کیویں کیویں تبلیغ کیتی ہے, جیڑا بھی موقع لبیا لوکاں نو سمجھایا ہے, ہر موقع تو فائدہ اٹھا کے لوکاں نو چنگی راہ ول لیان دی کوشش کیتی. خواجہ صاحب نے مرید نے آ کے آکھیا بھائی سانو ایک کولے دی لوڑ ہے, کولا سانو دے دیو میں چلا جاواں گا. انہوں نے آکھیا اسی مجوسی ہاں, اسی اگ دی پوجا کردے ہاں, خبردار ایک کولا بھی چکن دی تینوں اجازت نہیں. مرید نے آکھیا کیتی بابا جی وہ تے ایک کولا بھی نہیں چکن دیندے. بابا جی نے فرمایا کی کردے نے؟ عرض کیتی بابا جی وہ اگ دی پوجا پہ کردے نے. فرمایا تے بڑا ہی سونا موقع لب گیا, اوتھے بابا مجمع لگا ہوئے گا, اسی حق سچ دی گل کراں گے, انہاں نوں سمجھاواں گے. میرے خواجہ صاحب چلے گئے. فرمایا کی پہ کردے ہو؟ وہ کہندے جی اسی اگ دی پوجا کردے ہیں. تے میرے خواجہ صاحب نے فرمایا اگ تانوں پہچان دی ہے؟ کہا نہیں. فرمایا اگ دے وچ توجہ, اگ دے وچ ہاتھ پاؤ, اگ دے وچ ہاتھ پاؤ. وہ کہن لگے اگ دا کم میں جلا دینا. آپ نے فرمایا کنج گل کردے ہو؟ جڑا محمد عربی دا غلام ہوئے دنیا دی اگ کی دوزخ دی اگ بھی نہیں چھو سکتی. میں نے آکھا نہیں اسی ہاتھ نہیں پانا. خواجہ صاحب نے اس مجوسی دا بچہ چکیا, بچہ چک کے میرے بابا جی نے اگ دے وچ چھال مار دی. چل دی اگ دے وچ. اینی کنجوسی چنگی نہیں یارو, کھل کے آکھو سبحان اللہ. میرے خواجہ صاحب نے اگ دے وچ چھال مار دیتی. وہ مجوسی کے اندر رولا بڑھ گیا, ساڈا بچہ جل جاوے گا. وہ جڑا بچہ میرے خواجہ نے چکیا ہے وہ بچہ اگ دے وچ پیا بولتا ہے ابا جی میں اگ دے وچ نہیں ہاں, میں تے باغ دے وچ کھلوتا ہاں. ابا جی اگ مینوں چھو نہیں سکتی, میں تے باغ دے وچ سیر پیا کردا ہاں. جس ویلے وہ بچہ اگ دے وچوں باہر آیا انہیں آکھیا اوے محمد عربی دے غلام نے انہاں نوں اللہ نے کمال عطا کیتا ہے, انہاں دے جسم نوں دنیا دی اگ چھو تک نہیں سکتی. تے سچا دین دین اسلام ہے, جلدی کرو محمد عربی دا کلمہ پڑھ لو, سرکار دے غلام بن جاؤ تے خواجہ صاحب دے مرید بن جاؤ. جدر نو ولی دی نگاہ کیتی جاوے ادھر رحمت آدھی گٹا کیتی جاوے. یارو اے اللہ والے نے جتھے بھی جاندے نے توحید دی گل کردے نے, جتھے بھی جاندے نے لوکاں نوں سچی گل دسدے نے. لوکو اے اللہ والے نے جڑا سانوں دس دیتا ہے نا, اج ساڈے وچ کچھ غلطیاں ہے نے جی, چھڈا جا رہا ہے, چادر چل رہی ہے, نچ رہے نے, ٹپ رہے نے. جڑی گل میں حق دسنا چاہندا اللہ والے نے سانوں دسیا ہے لوکو نماز پڑھنی ہے, قرآن پڑھنا ہے. تے اللہ والے نے سانوں یہی دس دیتا ہے کہ اسی پوری زندگی اللہ دا ذکر کیتا ہے تے اج ساڈے نعرے پہ وجدے ہیں. ساڈے واسطے سبق ہے اللہ کریم دی بارگاہ التجا ہے اللہ سانوں اپنے پیاریاں دی محبت اور انہاں دے نقش قدم تے چلن دی توفیق